فرائض عبادت اللہ نے اپنے حق وچ رکھی، فرمایا اعبدوا ربکم الذی خلقکم، عبادت کرو اس رب دی جن نے تہانوں پیدا کیتا اور تہاڈے وڈکیاں نو پیدا کیتا۔ اللہ نے اپنے حق دے اندر نرمی رکھ لئی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا اللہ دے تھوڑے رزق تے راضی ہو جائے، اللہ دی تھوڑی عبادت تے راضی ہو جاتا ہے۔ مگر جدو حقوق العباد دی باری آئی، بندیاں دے حق دی باری آئی، تو سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر کسی بکری نے سینگ والی نے بغیر سینگ والی بکری نو سینگ ماریا تو قیامت والے دن اللہ کریم اس طرح بدلہ لے کے دے گا کہ وہ بغیر سینگ والی بکری نو اللہ سینگ عطا کرے گا، اور اللہ فرمائے گا کہ آج اپنا بدلہ لے۔ ان اللہ یأمر بالعدل والاحسان، اللہ عدل اور احسان دا حکم دے دے۔ نوکاؤں نے والی صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا کہ یا رسول اللہ مفلس کون ہے، غریب کون ہے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تسی فرما، میرے آقا فرمایا دسو صحابہ مفلس کنوں کیا جاتا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ساڑی نگاہ وچ دنیا چ مفلس اور غریب ہوئے جد کو دنیا دا مال نہ ہوئے، دولت نہ ہوئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ وہ بھی مفلس ہے، مگر اصل مفلس ہوئے جڑا دنیا تو تے بڑے عمال لے کے جاوے، بڑیاں نیکیاں کٹھیاں کر کے قیامت دے محشر دے میدان چ جاوے تے اس ناز نہ جاوے کہ میں بڑی عمل کما کے آیا، میں بڑیاں نیکیاں کر کے آیا، مگر محشر دے میدان وچ او دے واسطے کچھ لوگ اٹھ کے کھڑے ہو جاواں جڑے کہون کہ انہیں ساڈا حق مارے ہے، انہیں ساڈے حق ادا نہیں کیتے۔ اللہ فرمائے گا کہ انہاں دے حق ادا کر۔ وہ کہے گا یا اللہ میں محشر دے میدان چ کو مال دولت لے کے نہیں آیا، میں تے نیکیاں دے پہاڑ لے کے آیا۔ اللہ فرمائے گا کہ ایدیاں نیکیاں انہاں دے کھاتے چ پا دیو، اودیاں ساریاں نیکیاں او دے حقوق والے دے حق وچ چلیاں جاون گیاں، حق والے اجے بھی باقی ہون گے مگر اودیاں نیکیاں ختم ہو گیاں۔ اللہ فرمائے گا ہن انہاں حقداراں دی گناہ اے دے کھاتے چ پا دیو۔ پہلے نیکیاں دیتیاں پھر گناہ بھی اگلے دے اپنے کھاتے چ ڈال لے۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اصل مفلس تے غریب او بندہ ہے جڑا دنیا تو تے نیکیاں لے کے گیا مگر معاشر دے میدان چ نیکیاں بھی گئیاں تے گناہ بھی پلے پہ گئے، اصل مفلس ہو گئے۔ تو حقوق العباد دے اندر بڑی سختی رکھی، فرمایا بندیاں دے حق ادا کر کے جایا جے۔ گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کا بادشاہ سی جدا نام سی حکم بن عبد الرحمن ثالث، اپنا لشکر لے کے ایک جنگل چ گزریا تے جنگل چ رات نو قیام کیتا۔ اودے لشکر نے جنگل چ ایک گائے پکڑی، انہوں ذبح کیتا، گوشت بنایا، سالن پکایا تے ساری گائے پورے لشکر نے کھا لی۔ اس جنگل دے قریب ایک گاؤں تے اس گاؤں دی ایک بیوہ مائی عورت ایک گائے اس مائی دی سی، کسے جا کے دسیا کہ مائی صاحبہ بادشاہ دا لشکر آیا ہے، انہاں تہاڈی گائے ذبح کر کے کھا لی۔ صبح ہوئی تے مائی اپنے پنڈ تو ٹر پئی تے بادشاہ اپنے لشکر سمیت جدوں جنگل چ ٹریا تے رستے چ ایک نہر دا پل سی، او مائی وڈیری آ کے اس نہر دے پل تے کھڑی ہو گئی۔ جدوں بادشاہ دا لشکر گزریا تے بادشاہ دی سواری دیاں مہاراں اس مائی نے پکڑ لئیاں، پکڑ کے کہنے لگی بادشاہ ذرا سواری تو نیچے آ۔ بادشاہ جو پل تے اتریا تے مائی کہنے لگی کہ میں اس سامنے گاؤں دی ایک بیوہ عورت ہاں، ایک میری گائے سی جیدے تو میں دودھ بیچ کے تے گزارے پہ کر دی سان تے تیرے لشکر نے میری گائے نو ذبح کر کے کھا لے آئی۔ تے مائی نہر دے پل تے کھلو کے کہنے لگی بادشاہ 10 حساب اس پل تے دینا ہی کہ اس پل تے دینا ہی؟ بادشاہ دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا مائی اوتھے نہیں دیتا جانا، ایتھے حساب کتاب کر لے۔ بادشاہ نے مائی نو 72 گائیاں دے کے راضی کر لیا۔ تسی بھی اگر چاہتے ہو نا کہ پل سے رات گزر جائیے، دنیا دے پل تے حق والے دے حق ذرا برابر کر کے جایا جے، اتھے دینے مشکل ہو جانے۔ نمازی بھی گزر جان گے، حاجی بھی گزر جان گے، زکاة دین والے بھی گزر جان گے، بڑے بڑے صالح عمل کرنے والے تہجد گزار بھی گزر دے جان گے پل سے رات دے 7 مرحلے نے، مگر او جڑا آخری مرحلہ آنا نا، او جڑا حقوق العباد والا مرحلہ ہے،
اتھے آ کے بڑے بڑے حاجی پھس جانے نے، بڑے بڑے نمازی تے بڑے بڑے سخی پھس جانے نے. کیوں؟ انہاں رب دے حق تے ادا کیتے مگر بندیاں دے حق وچ ڈنڈی ماری ہوگی. وہ بڑا ڈاڈا مرحلہ ہوگے گا. گرامی قدر حضرات، اگر حقوق اللہ وال توجہ تے حقوق العباد وال بھی توجہ کرو. کون ہے والی صلی اللہ علیہ وسلم کو کسی نے پوچھا یا رسول اللہ میرے سب تو زیادہ حقوق دا حقدار تے کون ہے جڑا میرے سب تو زیادہ اخلاق دا تے میرے سب تو زیادہ جدے میں حق ادا کرا کون ہے؟ والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیری ماں. انہیں پھر عرض کی تھی یا رسول اللہ میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ میرے آقا نے فرمایا تیری ماں. پھر سوال کیتا یا رسول اللہ میرے سب تو زیادہ حسن سلوک دا حقدار کون ہے؟ فرمایا تیری ماں. چوتھی باری عرض کی تھی یا رسول اللہ میرے حسن سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے؟ فرمایا تیرا باپ. تین باری ماں تے چوتھی باری میرے نبی نے باپ دا نام لیا. پتہ چلے کہ حقوق اللہ تے بڑے لازم نے مگر حقوق العباد بہت لازم نے. حقوق العباد جو جڑا سب تو زیادہ لازم ہے او ماں دا حق ہے. تو گرامی قدر حضرات آج اساں تذکرہ کرنا ہے ماں دا کہ ماں نو اللہ نے شانہ کیسی ادا کیتیاں تے اے حق کی میں ادا کر رہے تے جڑے اے حق ادا کر لین انہاں نو رب مرتبے کیڑے عطا کر دے. اج اے تے ہی گفتگو عرض کر دی. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نبی پاک دے چچا زاد صحابی رسول قرآن مجید دے پہلے مفسر نبی پاک دے دور دے مفتی اعظم کعبے دا طواف کر رہے تھے. آپ دے قریب ایک نوجوان کعبے دا طواف کر رہا تو دے کندھے تے کمائی وڈیری بیٹھی ہے. اس نوجوان نو کسی نے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نال کعبے دا طواف کر رہے اے حضور دے صحابی نے، نبی پاک دے چچا دے بیٹے نے، قرآن مجید دے مفسر نے، ترجمان القرآن نے، حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم نے. اس نوجوان نو خیال آیا کہ اتنے بڑے عالم نے تے میں انہاں کو مسئلہ نہ پوچھ لواں. طواف کر دے عرض کر دے حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے مائی میری ماں ہے. مکے تو 6 میل دور میرا گاؤں ہے. اچانک آج میری ماں نے آکھیا کہ بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں. ماں بڑی وڈیری تے حضور میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے کندھے تے اٹھا کے تے میں اپنے پنڈ چ ٹریا تے ماں نو پہاڑاں تو لے کے تے پتھراں تے ٹردا ٹردا کعبے دا طواف کراوان لے کے آیا. 6 میل میں ماں نو کندھے تے اٹھا کے لے کے آیا. عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں پتھراں دے اوتے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او کباب بن جاوے. اتنے گرم پتھراں تے 6 میل کندھے تے اٹھا کے میں مائی نو کعبے دا طواف کروان لے کے آیا تے عرض کردا یا صحابی رسول اے حبر الامہ اے ترجمان القرآن اے ذرا دسیا جے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تم ماں دے سارے حق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہا. آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ. فرمایا تینوں جنم دیواں لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن ان جھٹکیاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا تینوں جڑا تیرے بچپن چ تیری ماں نے دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ اجے ادا نہیں ہویا. تو ماں دے سارے حق کون ادا کرے؟ کون ماں دے سارے حقوق دی ادائیگی کرے؟ تو فیصلہ آباد دے نوجوانوں اج میں ماں دے حق تے گل کرنی ہے کہ ماں نو اللہ نے مرتبے تے مقام کیسے عطا کیتے. انہاں تے جڑا حق ادا کرے اللہ نو کیسے مقام تے مرتبے عطا کر دے. پڑھیے قرآن بھائی فیاض صاحب بھی آئے ماشاءاللہ میں دیکھ رہے لاہور تو اتنے بڑے افراد تشریف لے آئے فیصل آباد تے انہوں نے دسو بلا تسی فیصل آبادی حضور دا ذکر سن کے کیویں سبحان اللہ کہتے ہو؟ روند نہ مارو تسی اج نہیں کہتے صحیح کہو بھائی اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ. اسٹیج والے ہو تسی بولو محبوب سارے دا سان جائیے بھائی. میں دعا کرنا شاہ جی قبلہ علماء آمین فرمان قبول ہو جائے. یا اللہ اچھا جڑا سبحان اللہ بولے انشاءاللہ اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا یہ استا فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا
وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ میں 4 آیتاں پڑھیاں تے 4 وچ رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماتا ماں پیاں تے احسان کر۔ اتنا بڑا اجتماع ہے، پڑھے لکھے نوجوان یونیورسٹیز دے وچ پڑھن والے بیٹھے ہو، منو سچی دسو کو پتر ابو دے قدم دباوے تے او باپ تے احسان کر رہے ہیں؟ باپ اپنی ماں دے اتے احسان کر سکتا، اولاد کدے اپنے ماں یا باپ تے احسان کر سکتی؟ ہرگز نہیں۔ پھر اللہ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، انہاں تے احسان کر۔ اے کیڑا احسان ہے بھائی؟ ماں باپ تے کیڑا احسان ہے؟ اصل وچ اللہ نے قرآن وچ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماندا تو او جڑے تیرے بچپن چ تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے نا، ان احسانات دے بدلے چ ہن تو انہاں تے احسان کر۔ پتہ چلیا تو کعبے دا طواف بھی موڈیاں تے چک کے کرا آویں تے تیرا ماں تے احسان کوئی نہیں، کیونکہ اجے تے تو ماں دے احساناں دے بدلے پہ ادا کر۔ اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں۔ اصل وچ اللہ دسنا چاہتا ہے انہاں دے احساناں دے بدلے دے تے تو انہاں دے ایک احسان دا بدلہ بھی نہیں دے سکتا۔ ساری زندگی خدمتاں کرے، ماں پہ دے احسان دا بدلہ ادا نہیں کیتا جا سکتا۔ آئیے گرامی قدر حضرات، ایک میں گل تو ہنو بنی اسرائیل دی سناواں، کیونکہ اللہ فرماتا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اللہ فرماتا سا بنی اسرائیل کو وعدہ لیا کہ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، عبادت میری کرو تے ماں باپ تے احسان کرو۔ آؤ پہلے بنی اسرائیل دی گل کریے، ایک گل نبی پاک دی امی دی کریے کیونکہ میلاد شریف دا مہینہ ہے۔ بے شک کے سفر آ گئے، ربیع ثانی شریف آ گئے، مگر میلاد دیا محفل آج بھی چلنیاں تے پورا سال چلنیاں۔ ایک گل نبی پاک دی امی دی کران گے تے ایک امت مصطفیٰ وچوں انہاں دی جنہاں نے ماں دا ادب کیتا تے ویکھیا جے رب نے پھر مقام کیسے عطا کیتے تے محفل تو جدوں جاؤ تے پھر جاندے آ ہی سوچیا کرو جے اگلیاں تے پچھلیاں نوں مقام ماں دی دعا نال ملے سن تے مینوں مرتبے مقام تے ماں دی دعا دے بغیر کیویں مل سکدے نے؟ اتنے بڑے اجتماع چ ایک بھی ماں باپ دا اج با ادب ہو کے گیا تو سمجھو سارے دے مول پہ جائے گا۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن عرض کی یا اللہ ہر نبی دے جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، میرا ساتھی کون ہے؟ میں نے دنیا تے دکھا دے۔ کونین دے والی نے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی ویکھنا ہوئے میرے عثمان غنی دی زیارت کر لوے۔ تھوڑا اونچا بولو۔ جنہیں تو گنتی آؤں دی الحمدللہ انہیں میں شعر آؤں دے نے، پر میں وہ قرآن بھی سارا آؤں دا الحمدللہ، پر میں تمہانوں انشاءاللہ قرآن تے حدیث تے او اشعار اونے کو سنانے نے جنہیں تمہانوں حضم ہو جان۔ انداز بیان کرچے بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میرا جنت چا ساتھی کون ہے؟ اللہ نے فرمایا کہ او فلاں پنڈ دے اندر ایک بازار ہے، اس بازار چ ایک کسائی دی دکان ہے، او کسائی تہاڈا جنت دا ساتھی ہے۔ کتھے او نبی وکان عند اللہ وجیہا، اللہ نہ گلاں کرنے والا تے جڑا اللہ دا بڑا وجاہتا والا عزتاں والا نبی موسیٰ کلیم ایڈا ڈاڈا نبی ایڈے سخت مزاج دا کہ اسرائیل نے تھپڑ مار کے دی اکھ نکال دیتی۔ ایڈا ڈاڈا نبی، عزتہ والا نبی، وجاہتہ والا نبی، او نبی کے حضور تو بعد قرآن مجید سے سب تو زیادہ حضرت موسیٰ دا ذکر ہے۔ اتنا مکرم نبی رب دا وجاہتہ والا وکانا عند اللہ وجیہا۔ تے جنت دا ساتھی کون؟ کسائی، ذات دا کسائی۔ اللہ دے نبی نو خیال آیا کہ میں ایڈا عزتہ والا نبی تے جنت چ میرا ساتھی کسائی،
تے ہووے نہ تے چیک نہ کر کے آواں کردا کی ہے، کیڑا عمل کردا جس وجہ تو اللہ نے انہوں میرا جنت چ ساتھی بنا دیتا ہے۔ آپ ٹوڑے اس گاؤں گئے تے اس گاؤں دے بازار چ پہنچے، اس کسائی دا پتہ کیتا، چھپ کے دیکھ دے رہے، سارا دن حضرت موسیٰ کلیم علیہ السلام نے خدا تجزیہ کیتا کہ آپ نے دیکھیا کہ جدو کوئی گاہک گوشت لینا آتا ہے تے بغیر ہڈی والی گوشت دی بوٹی سائیڈ تے رکھ لیندا ہے تے ہڈیاں والا گوشت بیچ دے۔ اللہ دے نبی نو خیال آیا کہ اے حرکت کوئی چنگی تے نہیں، ہڈیاں والا گوشت بیچ دے تے گول گول بوٹیاں رکھ لیندا ہے۔ سارا دن حضرت موسیٰ کلیم فرماتے نے مجھے چیک کردا رہا مگر مینوں او دا کوئی انج دا عمل نظر ہی نہ آیا کہ جنت چ میرا ساتھی بن جائے۔ آپ فرماتے نے جدوں دکان بند کرن لگا تے ٹوڑے ٹوڑے قریب گئے تے خیال آیا کہ میں دے گھارے دے نال جاواں دیکھاں گھر چ کیڑا عمل کردا ہے۔ انہیں جدو اپنی دکان بند کی تھی تے حضرت موسیٰ کلیم فرمانے لگے کہ میں مسافر ہاں، پردیسی ہاں، میرا دل کردا جب میں رات تیرے کول گزاراں۔ انہیں عرض کی تھی چہرہ ویکھیا کہ بڑا سونا نوجوان ہے، انہیں عرض کی تھی بھلے باغ میرے جو تسی میرے مہمان بنو۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نو نہ لے گیا تے او جڑا سارا دن گوشت کٹھا کردا رہیا نا او گوشت بھی انہیں تھیلے چ رکھے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے جدو گھر پہنچیا نہ انہیں اپنی بیوی نہ سلام نہ بچیا نہ سلام لیا، سیدھا ڈائریکٹ اندر جا کے مینوں انہیں مہمان خانے چ بٹھایا، سامنے دیوار تے ایک تھیلا پہ لٹکدا ہے، انہیں او تھیلا اتاریا، اس تھیلے نو جدو کھولیا ٹوکری نو مات تھیلا تے آپ فرماتے نے دیکھ کے وڈیری جی مائی ہے، او مائی دی عمر اتنی زیادہ ہوگی کہ چوزے دی طرح ہوگی۔ اس نوجوان نے اس کسائی نے اس مائی نو اپنی تلیاں تے اٹھا کے تے بستر تے لٹایا۔ آپ فرماتے نے سارا دن جڑا گوشت جمع کردا رہیا نا بغیر ہڈی والا، فرماتے نے انہیں اس گوشت نو دھویا، دھو کے تے آپ فرماتے نے کہ انہیں سالن پکانا شروع کیتا، نالے سالن پکاندے تے نال ہانڈی پکاندے تے نال آٹا پیا گوندھ دے۔ آپ فرماتے نے مودیا ساری حرکتاں ویکھدا رہیا، بیوی نو بھی ملیا پھر بچیاں نو ملیا، اتنی دیر سالن انہیں اپنے ہتھاں نال تیار کیتا، انہیں ایک پیالہ لے کے اودے چ شوربا رکھیا تے بوٹیاں رکھیاں تے روٹی پکا کے تے اس شوربے چ بھگوئی، اس روٹی نو انہیں مزید بھگو کے نرم کیتا۔ جب روٹی نرم ہوگی تے فرماتے نے پیالہ اٹھا کے تے اس مائی دے قریب آ گیا۔ آپ فرماتے نے ہن اس نوجوان نے اتنی وڈیری مائی کہ اتنی نرم روٹی بھی نہیں کھا سکتی، اس نوجوان نے روٹی اپنے منہ چ ڈالی، انہوں ہور نرم کر کے تے پھر مائی دے منہ چ ڈالدا ہے۔ آپ فرماتے نے میں سارا عمل دیکھدا رہیا، اچانک حضرت موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا تے مائی دے لب ہلے، اس نوجوان نے کان لگا کے مائی دے لباں جو آواز سنی تے مائی دی آواز آئی بیٹا پانی پلا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے او نوجوان کسائی پانی لین چلا گیا تے آپ فرماتے نے میں اٹھ کے مائی دے قریب آیا تے میں ویکھیا مائی دے لب پہ ہل دے نے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کان لا کے سنیا کہ مائی دے لباں دی آواز کہن لگی اللہ میں اپنے پتر دے بڑا راضی اپنے پتر نو دعا دینی آؤ جدو قیامت دا دیاڑا آوے میرے پتر نو اپنے نبی موسیٰ دا جنت ساتھی بنا دیوی۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرمان لگے مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ کریم نو میں پوچھا سی میرا جنت دا ساتھی کون ہے تے اللہ نے تیرے پتر والی اشارہ کر کے فرمایا ہے کسائی تیرا جنت دا ساتھی ہے۔ فرمایا مائی جی اللہ نے تہاڈی دعا قبول کر لئی تو ہاڈا پتر قیامت نو جنت چ میرا ساتھی بنے گا۔ مائی نے اپنی اکھ کھول کے موسیٰ دا چہرہ ویکھیا، انہیں حضرت موسیٰ دا کلمہ پڑھیا تے مائی دی روح پرواز کر گئی۔ نوجوانوں ادھر مائی دی روح نے پرواز کی تھی، ادھر پتر پانی لے کے آیا، انہیں ماں دے لباں دے نال پیالہ لگایا، دیکھیا ماں فوت ہو گئی، چیخا مار کے روندا رہیا، ہاتھ جوڑ کے کہن لگا ہونا بالیا تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں؟ آپ نے فرمایا ہاں میں رب دا نبی موسیٰ ماں۔ تینوں کی میں پتہ لگیا میں رب دا نبی موسیٰ کلیم آؤ۔ انہیں عرض کی تھی میں بچپن جو ویکھدا آ رہے آؤ، تیری ماں عبادت کر کے دعا کر دی سی ربا مینوں انی دیر موت نہ دیوی
جب تک میں تیرے نبی موسیٰ دی زیارت نہ کر لوا اللہ دے نبی نو سینے دے نال لایا فرمایا میں موسیٰ کلیم اللہ نے منو دسیا کہ تو جنت میرا ساتھی ہے میں تیرا عمل بیکھنے آیا فرمایا میں سارا دن بیکھتا رہا مینوں تیرا کوئی عمل جدا نظری نہیں آیا پر جدو تو ٹر گئی ہو تیری ماں نے دعا کی دی اللہ میرے پتر نو جنت ساتھی موسیٰ دا بنا دے بھی فرمایا تیری ماں بے کے پتہ چلی ہے کل عملہ تے نہیں پئی مگدی اتے تیری ماں دیا دعا وانے جڑیاں تینوں کھچ جنت لئی جاندیاں آمین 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 فرمایا تے تیری ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلی جا رہی ہیں پتہ لگیا کہ پاویں ہووے بنی اسرائیل دا نوجوان شانہ ماں دی دعا نال ہی ملدی ہے مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تو پوچھ کسے اس کو جی ماں مر گئی ہے آج تے ماں بلاوے تے پتر ماں دے سامنے بول دو پتر بلاؤں ہی نہیں ماما آکے کہہ دیا آسی صاحب تعویذ لکھ دیو پیر صاحب تعویذ لکھ دیو میں مصلی بچھاوا ماں نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی نماز پڑھ کے مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا لو بھائی اس ماں دی عظمتاں نو کروڑا تے لکھاں تے بے شمار سلام او جن نے شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا جدو فرید نمازی بن کے ماں بڑی راضی ایک دن باہروں ہی نا کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے تے نماز دی نیت کرن لگے ماں وے کے فرما دی وے فریدہ وے پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو جب باہروں کر کے آیا اتنا کہہ کے فرید نے آپ ہی مصلی بچھایا تے آپ ہی نیت کر لی ادھر فرید مصلی تے ادھر کمرے چ ماں نے بھی مصلی بچھا لیا ماں سجدے تے رو کے کہن لگی اللہ جو ماں دی عزت رہ جائے ماں دی عزت رہ جی اج میرے پتر دا کدھر دل نہ ٹوٹ جائے اج ماں دی اللہ جا رکھنی آنی اما نے سجدے چ رو رو کے عرض کیتی اللہ اج شکر نہ ملی فرید دا دل ٹوٹ جائے گا میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے ادھر فرید نے مصلی چکیا تے ویکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چلدا ہے آواز دے کے آکھیا اما جی آ کی ہے اما دوڑ کے آ کے بیٹھے آؤ سینے لا کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی جنہوں سمجھ آئی وہ بولے سبحان بولو سبحان اللہ بھائی ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے سرکار دے جو دے جاگ دے دیوانے جنہوں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو آج تو بعد امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے کیونکہ امی نو تے جی کہن دا رواج ہی نہیں نہ رہا ہے نا ہن تے بس جیاں نو جی کہندے نے او بولے جڑا امی نو بھی جی کہہ کے بلا دے ابو نو بھی جی کہہ کے بلا دے یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 ویلے دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے انی دیر نیند ہی نہ آوے جب تک محمد عربی تے درود نہ پڑھ لیا کرے جڑا اس تو اچھا بولے با وضو رات نو سویا کرے جڑا اس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف فرما دے لو بھائی Hello. Hak free, ja free, hak
मावा वाले मरतबे जिन्हों मिले मां की दुआ नाल मिले, भावें पिछलियां कौमां दा वली होवे ते भावें इस उम्मत दा वली होवे। नबी पाक में राज करके आए थे, हजूर ने ना मेरे वाल वेखे साहबी वाले इशारा करके फरमाया ओ ओ नुमान बिन हारिसा बैठा है ना, हजूर फरमाया जब मैं जन्नत के सामने गुजरिया ते ये जन्नत च बैठ के कुरान पे पढ़दा सी। हालांकि जन्नत च कुरान कोई नहीं, ना उसे नमाज है, ना रोजा है, ना हज है, ना ज़कात है, ना साले अमाल। क्यों? जन्नत अमला दी जगह नहीं, जन्नत अमला दी जज़ा है। कोई नमाज रोजा हज नहीं, कोई अमल नहीं, पर हुजूर ने फरमाया आ नुमान बिन हारिसा मेरा सहाबी एक जन्नत विच बैठ के कुरान पे पढ़े ते दी आवाज जन्नत तो बाहर पई आवे। हुजूर फरमाते ने मैं छाती पा के वेख्या ते ए पैर कुरान पढ़े। सहाबा अर्ज कीती या रसूल अल्लाह नमाज इकट्ठे ही तुहाडे पिछे पढ़ने आ, रोजे भी इकट्ठे ही रखने आ, हज भी तुहाडे नाल ही कीता, ज़कातां भी देने आ ते सारा कुछ ते इकट्ठे करने आ, ते इनू ए मर्तबे किवें मिले? फरमाया सारा कुछ तुहाडे नाल ही करदा पर मां दी खिदमत जरा बहुती करदा। मर्तबे मां दी दुआ नाल जिन्नों भी मैं किसी दी तारीख खोल के वेख लो, मैं एक एक वली दी सीरत अर्ज करना, मैं ढेर लगा दे अल्हम्दुलिल्लाह दलाइल दे। साडे नक्शबंदियां दे पेशवा ते अजीम और वली अल्लाह हजरत सुल्तानुल आरिफीन हजूर ख्वाजा खाजगा हजरत ख्वाजा बा यजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह। उमर मुबारक कोई 4.25 साल। ए ओ बाबा एक दिन मुरीदा च बैठे ते वजदानी कैफियत बनी ते अखा चो खून निकल आया। थोड़ी देर के बाद कैफियत ठीक हुई तो मुरीदा अर्ज की हुजूर असा देखा तुहाडी अखा चो खून निकलिया, वजह? फरमाया मैं अचानक रूहानी परवाज करदा परदा खुदा दे अर्श ते पहुंचया ते मैं अर्श नु जाके आखिया कि अर्रहमानु अलल अर्श इस्तवा। मैं सुनिया कि अल्लाह अर्श ते रहिंदा है, तो जरा मेरा रब ते मैनू वखा। ते अर्श ने आख्या तू कौन है? मैं आख्या मैं बा यजीद बुस्तामी हाँ। ते अर्श ने आख्या फिर वापस चला जा, तेनू ते रब ने एक बारी आख्या मैं अर्श ते वसना, मैनू रब रोज 70 बारी कहता मैं बा यजीद दे दिल विच वसना। यो बा यजीद बुस्तामी सुल्तानुल आरिफीन। आपने किसे पूछा हजूर ए सुल्तानुल आरिफीन हो, वलियां दे इमाम हो, साडे नक्शबंदियां दे अजीम पेशवा, ये मुकाम कित्थों ले? आपने फरमाया मैं 4.25 साल उम्र हुई ना, 4 साल 4 महीने ते 4 दिन। अज भी बुजुर्गां ने दीन ते सूफिया दे घरां दा मामूल है, जदों बच्चा 4 साल 4 महीने ते 4 दिन दा होंदा है, किसी किसी आलिम नूं बुला के रस्मे बिस्मिल्लाह करवांदे ने। हुण कहंदे ने रस्मे बिस्मिल्लाह कराना, कुरान शुरू करांदे ने। हजरत ख्वाजा बख्तियार काकी बाबे फरीद दा मुर्शिद, ओ बोलो सुभान अल्लाह। ख्वाजा बख्तियार काकी 4 साल 4 महीने 4 दिन दे होए ना, ते मां ने हजरत ख्वाजा हमीद नगौरी नूं बुलाया रस्मे बिस्मिल्लाह वास्ते। ते हजरत ख्वाजा हमीद नगौरी फरमाते ने बेटा पढ़ बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हजरत ख्वाजा बख्तियार काकी बिस्मिल्लाह पढ़ी ते नाल 16 सिपारे जुबानी सुना दिते। ख्वाजा हमीद नगौरी फरमाते ने मैनू बिस्मिल्लाह पढ़ान लई बुलाया जे ते इन्हें ते 16 सिपारे हिफज कीते ने। फरमाते ने पुत्र मैनू जो एडी दूर तू बुलाया ते जिहदे कोल 16 पढ़े नहीं बाकी भी पढ़ लेने सन। ख्वाजा बख्तियार काकी 4.25 साल उम्र ते कहन लगे उस्ताद जी मैं किसी कोलों नहीं पढ़िया। ते फरमाया तेनू हिफज किवें होए? अर्ज कीती हुजूर जिस दिन दा मां दे शिकम विच आया ना, मां नू 16 सिपारे हिफज ने, मां हर वेले 16 पढ़दी रहिंदी, सुन सुन के मां दे पेट च हिफज हो गए सन। माशाअल्लाह माशाअल्लाह जी माशाअल्लाह। वाह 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 जी वाह, इन्हें तो मेरे वालिद साहब ने भी याद रखे माशाअल्लाह जी माशाअल्लाह। अच्छा उच्चा सुभान अल्लाह बोलो, वापस चलिए भाई। हजरत
خواجہ باجوزید بستامی فرماتے ہیں 4.25 سال عمر ہوئی تے ماں مینوں قاری صاحب کول چھڈ آئی تے ماں نے آکھیا قاری صاحب میرے باجوزید نو قرآن پڑھاؤ. ماواں دی عادت ہوندی ہے بچے جدوں قرآن پاک پڑھ کے اون مدرسے تو اون سکول تو اون کالج تو اون ٹیوشن پڑھ کے اون تے ماواں پوچھدیاں جے میرا پتر کی پڑھ کے آیا ہے. ماں نے روز پوچھنا میرا باجوزید اج کی پڑھ کے آپ نے سبق سنانا تے ماں نے خوش ہونا. ایک دن بڑے پریشان آئے تے ماں جی نے بٹھا کے پوچھا اج کیوں پریشان ہو کی پڑھیا ہے. عرض کی امی جی اج قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے او پڑھ کے پریشان ہے. تے ماں جی فرما دیا تو نکھا جا بچہ ہے تینوں کیوں پریشانی ایک کیڑی آیت ہے جنہیں تینوں نکھے جنوں پریشان کر دیتا ہے. عرض کی اما جی اج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے اللہ فرماتا ہے انشکر لی والی والدیک. اللہ فرماتا ہے میرا بھی شکر ادا کرتے ماپیاں دا بھی کر. تے ماں کہندی تو کیوں پریشان ہے. تے عرض کی امی جی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو. ہائے ہائے پتہ چلیا سالوی صاحب وہ صرف پڑھ دے نہیں سن اور نال نال عمل بھی کر دے سن. آکھے اما جی پڑھ تے لیا ہن عمل کرنا ہے تے 2 کام نہیں ہونے یا اپنا کراؤ تو یا رب دا کراؤ. ایک دن حضرت عبداللہ بن مبارک فرماندے نے عید دا دن تے میں گلی چ گزریا تے بچے اخروٹ کھیل رہے اج میں بچے بنٹے کھیل دے نا اخروٹ اس دور چ بچے اخروٹ کھیل دے تے ایک او بچہ نکر چ لا کے نا گلی چ تے دیوار نہ لگ کے زارو کی تار رو رہا عید والے دن. آپ دے قریب ہے تے فرمایا بیٹا رونا کیوں. میں کہندا جی بابا جی میں یتیم ہاں. فرمایا بیٹا تیرے کو پیسے نہیں عید دا دن تے تیرا اخروٹ کھیڈن نو جی کردا تینوں آ میں اخروٹ لے کے دیواں. تے بچہ حضرت عبداللہ بن مبارک ول ویکھ کے کہندا ہے بابا جی اسی کو دنیا تے کھیڈن آیا. فرماتے نے انہیں ایڈی معرفت دی گل کی تھی کہ میں بچے دے قریب بیٹھ کے میں کہا پتر کی کرنا ہے کیا لگا تو ہانو نہیں پتا. اللہ نے قرآن وچ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ فرماتا میں انسان تے جنات نو پیدا عبادت نہیں کیتا ہے تے اسی کو دنیا تے کھیڈن آیا اسی تے رب راضی کرنا آیا. آپ فرماتے ہیں میں چھوٹا جا بچہ دیکھ کے حیران اتنی گہری گل کر کے آپ فرماتے ہیں میں پوچھا بیٹا جی اخروٹ نہیں چاہیے تھے پھر رونا کیوں ہے. بچہ کہنے لگا بابا جی آج قرآن دی آیت قاری صاحب نے پڑھائی ہے اس آیت دی وجہ تو رو رہے ہوں. کہتے اسی سارا قرآن پڑھ دیئے اثر نہیں ہو رہا کیوں کیونکہ اسی صرف پڑھنے عمل نہیں کر رہے نا. فرمایا بیٹو کھڑی آیت جنہیں تمہیں چھوٹے جنہوں پریشان کر دیتا ہے. کہنے لگا بابا جی اللہ قرآن اج فرماتا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ. بچہ کہنے لگا میں قرآن دی آج ایک آیت پڑھی قاری صاحب نے پڑھائی ہے اللہ فرماتا کہ ڈرو سے اگ کھولو جیدہ پالن انسان تے پتھر ہون گے. علامہ ملا کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن حضور سفر تے جا رہے تھے پانی دی لوڑ پہ گئی نبی پاک نے فرمایا صحابہ پانی عرض کی تھی کوئی نہیں فرمایا جاؤ علی او جا کے پہاڑ نو میرا پیغام دیو کسی انہوں کہو کہ محمد کہتے ہیں پانی چاہیے پانی دے دے کیونکہ پتھر چو پانی نکل دے نا چشمے نکل دے. مولا علی جا کے فرما لگے او میرے نبی فرما رہے نے پانی دے تے پہاڑ چو آواز آئی. علی جا کے نبی نو میرے والو سلام کہہ کے عرض کرے یا رسول اللہ پانی تے ہے سی پر جس دن دفتق النار اللتی وقودها الناس والحجارہ والی آیت آئی ہے نا رو رو کے میرے جو پانی ختم ہو گیا پانی ختم ہو گیا معافی دیا جائے. وہ بچہ رو کے کہنے لگا حضور میں یہ آیت پڑھ کے پریشان ہوں کہ قیامت نو مکہ تیرے دوزخ دا بالن نہیں نہ بن جاواں. آپ نے فرمایا چھوٹا جا تو بچہ ہے تے تینوں رب نے کیوں دوزخ چ ساڑنا تو کیڑا کوئی گناہ کیتا ہے. کہنے لگا بابا جی میرے رون دی ایک ہور بھی وجہ نا. فرمایا کیڑی کہنے لگا جدو صبح میری امی میں مدرسے بھیج دی ہے نا تے امی میرے واسطے جدو ناشتہ بنا کے تے لکڑیاں لگا دی ہے نا چولہے وچ تے موٹیاں موٹیاں لکڑیاں ماں لگا دی ہے تے اگ لگا دی ہے جدو اگ نہیں نہ لگ دی تے امی کی کر دی پھر چھوٹیاں چھوٹیاں ٹہنیاں لے کے نا پہلے انہاں نو اگ لا دی ہے پہلے چھوٹیاں نو لگ دی ہے پھر وڈیاں نو لگ دی ہے تے میں رونا جے قیامت نو ابو جال تے فرعون تے نمرود نو اللہ نے وڈے وڈے کافراں نو دوزخ چ سٹیا تے انہاں نو اگ نہ لگی تے رب کدے مینوں نکھیاں نکھیاں نو نہ سٹ دے کہ پہلے نہ نکھیا نو تے پھر اینا تو وڈیا نو لگ جائے میں تے اس تو پیا رونا.
میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں کتھوں ایڈے درد لیونی درداں والیا یارا 10 دکان اساں دے تائیں تے بنی دلال ہمارا. عبداللہ بن مبارک رو پہ تے بچے دے قریب بیٹھ کے فرماتے ہیں وڈا میں نہیں وڈا تے پھر تو ہوئے ہوں کٹھوں ایڈے درد لینی ہو درداں والے یارا 10 دکان آسان دے تائیں تے بنی دلال ہمارا. خواجہ بایزید فرماتے ہیں او آئے تو نہیں وہ پھر کدے سنا ضروری نہیں نا وہ ویکھو برسا میرے وال ویکھن نے اگلے پروگرام والے تانگ ہو رہے نے پہنچنا ہے پھر سنا دیواں گے. آ جڑا میں سنا رہا سچی دوستو یہ نہیں مزیدار. آ سنو بھائی خواجہ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں آیت پڑھ کے آیا تے ماں نے آکھیا پتر تو نہ پریشان ہو جا میں تینوں حق معاف کیتا تو انج کر رب راضی کر. تے ماں نو خیال آیا میں بھی تے ویکھا بھلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے. خواجہ صاحب فرماتے ہیں میں گھروں نکلیا 30 سال میں جنگلاں چ عبادت کی تھی بڑے بڑے ولیوں دی خدمت کی تھی. آپ فرماتے ہیں 30 سالاں دے بعد مینوں خیال آیا میں ویکھا بھلا میں ولایت کیڑے مرتبے تے پہنچیا. فرماتے ہیں میں اکھ بند کر کے اندر دل چ جھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبا ٹوریا 30 سالاں چ لبا ہی نہیں اندر خالی. سردیاں دی شام دا ویلا فرماتے ہیں خیال آیا با یزید 30 سال چ رب نہیں ملیا تے چل ہن ماں راضی کریے کدھر ماں بھی نہ جاندی رہے. انشکر لی تے عمل کر لیا انشکر لی والے والے دیکھ تے عمل کریے. دوڑے آ کے دروازہ کھڑکاوا لگے تے ماں دی اندروں رون دی آواز آئی. آپ نے کنڈا نہیں کھڑکایا. خواجہ صاحب فرماتے ہیں میں کان لا کے سنیا درماں سجدے چ پئی روندی ہے تے ماں رو کے کہہ رہی اللہ 30 سال گزرے میرا باو یزید بچھڑ گیا. اماں نے آکھیا یا اللہ میرے پردیسی دی خیراں کرنیاں عرض کی یا اللہ میرے مسافر بچے دی خیر ہوے. اودی ماں کول کوئی نہیں کہ میں کھول دی اپنے باو یزید دا خیال رکھ لیندی. کہ ماں نے عرض کی یا اللہ میرے باو یزید نو کنڈا نہ چگ جائے میرے پتر نو تکلیف نہ لگے میرے پردیسی نو کدھر ٹھیڈا نہ لگے. عرض کی میری ماں دعا ماں کر دی روزیاں دروازہ کھڑکایا کہ خیال آیا اماں 30 سال ملن نہیں آیا تو اج بھی سجدے چ دعاواں کری جا رہی. آپ نے دروازہ کھڑکایا اماں دی آواز آئی کون ہے. رو کے کہنے لگی اماں کنڈا کھول تیرا پردیسی آیا. اماں نے دوڑ کے دروازہ کھولیا. ادھی رات تک ماں دے پتر گلاں کردے رہے. ادھی رات رات ڈل گئی اچانک ماں دی اکھ لگ گئی. خواجہ صاحب فرماتے ہیں ماں دی سنی آواز آئی تے با یزید پانی پلاؤ. فرماتے ہیں میں اٹھ کے دوڑے شکر ہے جو ماں نو راضی کرتا ویلا آیا. فرماتے ہیں میں دیکھا گھڑے چ پانی کوئی نہیں. دور جا کے میں کنویں تے پانی لے کے آیا. میری ماں ستی میں شرانے لے کے پیالہ کھڑا رہا. ماں فجر ویلے اٹھی اماں بے کے کہنے لگی میں با یزید ستا نہیں. عرض کی تھی اماں ستا نہیں گزرے ماں دا بے ادب نہ ہو جاواں. اماں نے پانی نہیں پیتا ہاتھ چکے دعا کی تھی اللہ 30 سال تینوں راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے. ماں دعا دینی میرے با یزید نو ولیاں دا امام بنا دے. فرماتے نے ماں نے اجے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ نے مینوں ولیاں دا امام بنا دیتا. کدا پھڑ کے کہنے لگی اماں مینوں معافی دے دے میں بھولے کھیجی رہ گیا. جڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی.
تے کرنی ہوئے پاویں بابا فرید ہوئے پاویں غوث پاک پاویں داتا صاحب پاویں امام بخاری ہوئے تے پاویں حضرت خواجہ خواجگان سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی ہوئے تے جے سارے نو مرتبے ماں دی دعا نال ملے نے تے دسو پھر مینوں تے تانوں ماں تے بغیر مرتبے کیویں مل سکدے نے اللہ رب العزت دی بارگاہ چ دعا ہے اللہ جناب بھائی محمد اسلم صاحب دی زوجہ محترمہ دے درجات دی بلندی فرمائے بھائی شاہد صاحب دے والد گرامی دے درجات دی بلندی فرمائے